بسم اللہ الرحمن الرحیم۔ اللہ کے نام سے جو بے حد رحم والا نہایت مہربان ہے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وما ارسلناک الا رحمۃ للعالمین۔ وہ نبیوں میں رحمت لقب پانے والا، وہ نبیوں میں رحمت لقب پانے والا، مرادیں غریبوں کی بار لانے والا۔ ہمہ قسم دی حمد و ثنا اللہ سبحانہ و تعالی دی ذات اقدس و اعلیٰ اور بالا واسطے درود و سلام امام الانبیاء خطیب الانبیاء امام اعظم قائد اعظم سرکار دو عالم جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ میرے نبی دے آن دا مقصد اس حوالے دے نال بات جاری و ساری ہے۔ تیسرا مقصد جو کہ الحمدللہ تقریباً پورا ہو چکیا سے۔ چوتھا مقصد کچھ نہ کچھ بیان ہویا سی پچھلے جمعے۔ نبی پاک صلی اللہ علیہ وآلہ وسلم دا رحمت دا تذکرہ جو قرآن نے بیان کیتا ہے تواڈے سامنے بیان کیتا سی، اور رحمت دے اندروں ہی فلسطین دے حالات دے متعلق بات شروع ہوئی۔ یقیناً یہ ساڈیاں دعاواں کیتیاں رنگ لے کے آن گیاں نہیں بلکہ لے آ رہیاں نے انشاءاللہ۔ اللہ جلد ہی انہاں مسلماناں نو جنہاں تے ظلم کیتا جا رہا ہے اللہ نجات دے گا، اور رحمت آپ صرف انساناں دے واسطے رحمت نہیں سن، ہر چیز واسطے میرا نبی رحمت بن کے آیا ہے۔ آپ پوری کائنات واسطے چرند پرند حیوانات سب واسطے نبی رحمت للعالمین بن کے آئے ہیں، اور انساناں وچوں امیراں واسطے نبی رحمت بن کے آیا ہے، غریباں واسطے کیویں رحمت بن کے آیا ہے، پھر بچیاں واسطے میرا نبی کیویں رحمت بن کے آیا ہے۔ یہ ایک ایک تے انشاءاللہ بیانات ہوندے جان گے تاکہ ساڈے دلاں دے اندر محبت تے پیار پیدا ہو جائے۔ نبی پاک دی کثرت دے نال آپ دی رحمت سن کے دعا کریا کرو اللہ ساڈے دلاں چ بھی رحمت پیدا فرما دے۔
نبی پاک صلی اللہ علیہ وسلم پوری کائنات واسطے رحمت بن کے آئے نے. یہ لقب ملے ہے تے آمینہ دے لال محمد الرسول اللہ نو ملے ہے صلی اللہ علیہ وسلم. اسے بارے ہی نا اللہ دے قرآن نے اعلان فرمایا فَبِمَا رَحْمَةٍ مِّنَ اللَّهِ لِنْتَ لَهُمْ وَلَوْ كُنْتَ فَظًّا غَلِيظَ الْقَلْبِ لَانفَضُّوا مِنْ حَوْلِكَ فَاعْفُ عَنْهُمْ وَاسْتَغْفِرْ لَهُمْ وَشَاوِرْهُمْ فِي الْأَمْرِ فَإِذَا عَزَمْتَ فَتَوَكَّلْ عَلَى اللَّهِ إِنَّ اللَّهَ يُحِبُّ الْمُتَوَكِّلِينَ. میرا نبی سب واسطے رحمت بن کے آیا ہے. اللہ فرماندے نے سونیا محبوبہ اگر تو زبان دا مٹھا نہ ہوندا اگر تو دل دا نرم نہ ہوندا سونیا محبوبہ پھر تیرے کولے کوئی نہ ہوندا. سونیا میں تینوں دل دا بھی نرم بنایا ہے. سونیا تانوں زبان دا بھی میں مٹھا بنایا ہے. میرے آقا علیہ السلام سب نال محبت پیار شفقت کرن والے بن کے آئے نے. اللہ دے قرآن دا دوسرا مقام اور نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا پچھلے جمعے میں قرآن دیاں تاں پڑھ دیتیاں سن حدیث سے مصطفیٰ نبی پاک صلی اللہ علیہ وسلم فرماندے نے ان اللہ لم یبعثنی معنتاً ولا متعنتاً. میرے آقا علیہ السلام فرماندے نے اللہ نے مینوں دنیا دے اندر لوکاں دیاں عیب جوئیاں کرن والا نہیں بنا کے بھیجیا. اللہ نے مینوں سختیاں کرن والا نہیں بنا کے بھیجیا. وَلَٰكِن بَعَثَنِي مُعَلِّمًا مُيَسِّرًا. بلکہ اللہ نے مینوں دنیا دے اندر اس وجہ تو مبعوث فرمایا ہے میں لوکاں واسطے آسانیاں پیدا کراں. معلما میسرا میں دنیا تے معلم آسانیاں کرن والا بن گیا آیا. دنیا تے تنگیاں کرن والا نبی نہیں بن گیا آیا. آمینہ دے لال علیہ السلام دا دوسرا فرمان ذرا ملاحظہ فرماؤ. میرے آقا علیہ السلام فرماندے نے فَإِنَّمَا بُعِثْتُم مُيَسِّرِينَ فَإِنَّمَا بُعِثْتُم مُيَسِّرِينَ وَلَمْ تُبْعَثُوا مُعَسِّرِينَ. میرے آقا فرماندے نے میں تنگیاں کرن والا بنا کے نہیں مبعوث کیتا گیا. میں لوکاں نو پریشان تنگ کرن والا نبی نہیں بنا کے بھیجیا گیا بلکہ میں تے آسانیاں کرن والا لوکاں واسطے نرمیاں کرن والا نبی بنا کے بھیجیا گیا ہاں. آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دے صحابہ ایک دن مسجد نبوی دے اندر تشریف فرمان تے میرے نبی بھی
انہاں دے اندر موجود نے۔ ایک آن والا دیہاتی بندہ اس طرح مسجد سین دے اندر داخل ہویا ہے، انہیں آ کے مسجد سین دے اندر پیشاب کر دیتا ہے تے صحابہ کرام رضوان اللہ علیہ مجمعین نو غصہ آیا، اینو پکڑیے اینو سزاواں دئیے تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ اینو کچھ نہیں کہنا، اینو تکلیفاں نہیں دینیاں، اینو پریشان نہیں کرنا، کیوں؟ وَإِنَّمَا بُعِثْتُم مُيَسِّرِينَ، میں تنگیاں کرنے والا نبی نہیں ہاں، میں سختیاں کرنے والا نبی نہیں ہاں، مُيَسِّرِينَ وَلَمْ تُبْعَثْ مُعَسِّرِينَ، میں تے لوکاں لئے آسانیاں کرنے والا نبی بنا کے بھیجیا گیا۔ آمینہ دلال جناب محمد صلی اللہ علیہ وسلم فرماندے نے یا ایھا الناس انما انا رحمت مہدۃ۔ آمینہ دلال فرماندے نے یا ایھا الناس، ایھا الناس جمع دا لفظ ہے، جناب آدم تو لے کے قیامت دیواراں تک جننے بھی لوگ آن گے، چاہے کوئی کافر ہووے، چاہے کوئی یہودی ہووے، چاہے کوئی عیسائی ہووے، چاہے کوئی ایرانی تے تورانی ہووے، چاہے کوئی کافر تے مشرک ہووے، چاہے کوئی چرند تے پرند ہووے، ساریاں واسطے میرا نبی رحمت بن گیا ہے۔ یا ایھا الناس انما انا رحمت، میرے نبی خود کہہ رہے نے انما انا رحمت، اللہ نے منو تمام جہانا لی رحمت بنا کے بھیجیا ہے، مہداتن بھیجیا گیا وا تواڈے اندر۔ تے آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اللہ اپنے باغیاں نو رحمت نصیب نہیں فرماندا، اللہ اپنے دشمناں نو رحمت نصیب نہیں واقعہ ہے کہ یاد آیا، ایک ساتھی نے گل سنائی کہ ایک مسلمان کافراں دے اندر جسوسی واسطے گیا تے کافراں نو نا شک پی گئی، اے بندہ جیڑا ہے نا مسلمان ہے، جیڑا ساڈے اندر آیا ہے، شک شبہ ہو گیا انہوں نے۔ وقت گزردا گیا، ہن موقع نہ بنے نو پھڑیے کیویں، ٹائم گزردا گیا، ایک دن بس دے اندر انہاں دا سفر کرن دا موقع بنیا۔ میں دسن لگا اللہ اپنے باغیاں نو رحمت نہیں دیندے، اپنے نو دیندے نے، مومن بندیاں نو اللہ رحمت عطا کردا ہے۔ بس دے اندر سفر کر رہے نے، سیٹاں تے بیٹھے نے تے رستے دے اندر ایک سواری بزرگ بندہ گڈی دے اندر داخل ہویا۔ ہن جیڑا مسلمان سی کہن لگا بزرگو تسی ایتھے بہ جاؤ میں کھڑا ہو جانا۔ ہن کافراں پتہ لگ گیا جیڑے نال بیٹھے سن کہ اگے تے شک سی ہن پک ہو گیا، کیونکہ رحم اللہ نے مسلمان نو عطا کیتا ہے۔ اللہ نے رحم دلی صرف مومن بندے نو عطا کیتی ہے۔ اے جن نے اینی شفقت کیتی اپنی سواری چھڈ کے دوسرے بندے نو بٹھا دیتا ہے، یہ سمجھ لو کہ پکا مسلمان ہے۔ اللہ نے اینی ہمت توفیق کافراں نو نہیں عطا فرمائی۔ میرے آقا فرماندے نے لا تنزع الرحمہ
رحمت الا من شقی، اللہ اپنے باغیاں نو رحمت نہیں عطا فرماندے، اللہ اپنے جیڑے او دے نافرمان نے اللہ انہاں نو رحمت نصیب نہیں فرماندے، اللہ رحمت دیندے نے اپنے مومن بندیاں نو دیندے نے، اللہ اے نعمت نصیب کر دے نے اپنے مومن بندیاں نو نصیب کر دے نے۔ اب ویکھو نا دنیا تے ایک دوسرے دا پیار، ایک دوسرے نال محبت، ایک دوسرے نال الفت، وڈیاں دی عزت احترام، چھوٹیاں دے نال شفقت پیار، اے مسلمانی دی علامت ہے، اے رحم دلی دی علامت ہے۔ سمجھ لو بندہ مومن رحم کرن والا ہے جیڑا ایک دوسرے دے نال محبت پیار کر دے۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام جگاں دے پیر رب دے حبیب علیہ الصلوۃ والسلام فرماندے نے آنا محمد، درود دی گونج نہیں آئی صلی اللہ، آنا محمد، اللہ نے مینوں محمد بنا کے بھیجے ہے صلی اللہ علیہ وسلم۔ محمد کون ہے؟ جند جان جدے نا لونا ہے، او دا نام محمد سونا ہے، جند جان جدے نا لونا ہے، او دا نام محمد سونا ہے۔ انج رکھے آ رب نے نا چن کے، پیا کمب دا براق بھی نہ سن کے، او دے ورگا بلا کوئی آنا ہے، جیدا نام محمد سونا ہے صلی اللہ، درود ہی گونجائے صلی اللہ علیہ وسلم۔ پے ظلم زیادتیاں سیندے سن، آوے کول مسیحا کیندے سن، اور جن ظلم تو آن بچونا ہے، او دا نام محمد سونا ہے۔ وچ حشر دے لوکی رول ویسن، وچ حشر دے لوکی رول ویسن، نبی امتانو اتھے بول ویسن، جن تیرے کم اتھے آنا ہے، او دا نام محمد سونا ہے، او دا نام محمد سونا ہے۔ اور کی بیس پہ کر دیو شاناتے، انہوں سدے عرب اسماناتے، جیڑا فلکاں دا بنیا پرونا ہے، او دا نام محمد سونا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے اللہ نے منو محمد بنایا، آنا محمد، اللہ نے منو محمد بنا کے بھیجیا، و احمد، اللہ نے منو احمد بنا کے مبعوث کیتا، والمکفی، اللہ نے منو مکفی بنا کے بھیجا، کی مانا آخری پیغمبر، والحاشر، اللہ نے مینو حاشر بنا کے بھیجے ہے، والنبی الرحمہ، اللہ والنبی التوبۃ، اللہ نے مینو توبہ کرن والا نبی بنا کے بھیجے ہے، والنبی الرحمہ، سبحان اللہ، والنبی الرحمہ، اللہ نے مینو نبی رحمت بنا کے بھیجے آئے۔
اللہ اکبر اللہ میں دنیا والیاں واسطے رحمت بن کے آیا ہاں آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم اور رحمت کیویں بن کے آئے آ ذرا سنو نبی جننے بھی دنیا تے آئے کل قیامت نو سارے نبی کہن گے اللہ مینو بچا لے اللہ مینو بچا لے اللہ سانو بچا لے دوسریاں دی فکر کوئی نہیں سارے نبی یہ گل کہندے ہون گے قرآن کہہ رہا ہے جناب ابراہیم پیغمبر علیہ الصلوۃ والسلام نے بڑی دیر اپنی امت نو درس دیتے نے بڑی دیر اپنی امت نو سمجھایا آخر تک کے جناب خلیل اللہ نے ہاتھ چوک لے نے رب انہن اضللن کثیرا من الناس فمن تبعنی فانہ منی اللہ سونیا انہاں لوکاں نے لوکاں نو گمراہ کر چھڈیا اے اے بتاں دے پجاری پیچھے نہیں ہٹ دے لوگ دن با دن بتاں دیاں پوجا پہ کر دینے اللہ انہاں لوکاں نے انہاں نو گمراہ کر چھڈیا اے فمن تبعنی فانہ منی اللہ جیڑا میری پیروی کرے گا او میرے نال اللہ جیڑا میری پیروی نہیں کردا اللہ وہ میرے نال کوئی نہیں فمن تبعنی فانہ منی اللہ میری گل منن والا ہی میرا پیروکار ہے اللہ میری گل منن والا ہی سیدھے رستے تے وے تے جناب عیسیٰ پیغمبر علیہ السلام نے بھی دعاواں کیتیاں ان تو عذبہم فانہم عبادک وَإِن تَغْفِرْ لَهُمْ فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ جناب عیسیٰ پیغمبر نے اے باتاں کیاں اللہ عذاب دے میں تاویں تیرے بندے نے جے چھاڑ دے میں تے تاویں تیرے بندے نے ان تعذبہم فانہم عبادک اللہ اگر تو انہاں نو عذاب دے میں تے تیرے ہی بندے نے وَإِن تَغْفِرْ لَهُمْ اگر تو انہاں نو معاف کر دے میں تے تاویں تیرے بندے نے فَإِنَّكَ أَنْتَ الْعَزِيزُ الْحَكِيمُ تو غالب حکمت والا ہے جو کچھ مرضی کر سکنا یہ نبیاں آکھیا اللہ تے نبی پاک دا جذبہ ویکھیا جے میرے آقا دا جذبہ ویکھیا جے آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام فرماندے نے ایک دن نا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا تشریف فرمان اینج میرے نبی نے ہاتھ چکے نے کی آندے نے اللہم امتی باقی نبیاں دا جذبہ تے ساڑھے نبی محمد دا جذبہ دیکھو صلی اللہ علیہ وسلم آپ فرماندے نے اللہم امتی امتی و باقیا میرے آقا یہ دعا مانگ دے اکھاں جو آنسو جاری ہو گئے میرے نبی نے رونا شروع کر دیتا ہے زاروں کی تار اکھاں جو آنسو نکل آئے نے تے عرشاں تو میرا رب پہ آویند ہے آکھیا جبریل یا جبریل جی رب جلیل اذهب الى محمد
اذهب الى محمد صلی اللہ علیہ وسلم، جبریل جلدی جا، میرا یار رو رہا ہے، میرا پیارا رو رہا ہے، میرا محبوب رو رہا ہے، میرا سونا رو رہا ہے۔ پوچھے کہ آ کی گل ہے؟ اذهب الى محمد وربک عالم، حالانکہ رب جاند ہے، نبی کا تو روندا ہے پیا، جان بوجھ کے جبریل نو بھیجیا، میرا رب تے دلاں دے پیت جاندے، او تے ہر ایک چیز نو جاندے، ورب کا عالم، میرا رب سب کچھ جانن والا ہے۔ تے جبرائیل امین علیہ السلام میرے آقا دے کول آئے، سبحان اللہ، کیسا منظر ہوئے گا جدوں جبریل میرے نبی دے کول آندا ہوئے گا، تے جبریل نے آ کے عرضاں کیتیاں، فَاسْأَلُوا مَا يُبْغِيكَ، سونیا تانوں کیڑی چیز نے رلا دیتا ہے، سونیوں تانوں کیڑی چیز نے روا دیتا ہے۔ تے آمنہ دے لال علیہ السلام فرماندے نے جبریل نو ساری گل دسی، جبریل میں اپنی امت دی وجہ تو رو رہا، جبریل نے جا کے رب نو گلاں دسیاں، سونیوں اے عرشاں والے یا ربا، تہاڈا یار اپنی امت دی وجہ تو غم زدہ ہے، تہاڈے واسطے، اپنی امت واسطے۔ اللہ اکبر، اللہ، اسی بھی اس نبی دی گل منیے نا، پھر اسی بھی اس نبی دی تابع داری کریے نا، جیڑے نبی نے ساڈے واسطے انیاں دعاواں کیتیاں نے، اور کل قیامت نو بھی میرے نبی نے دعاواں فرمانیاں نے۔ تے اللہ فرماندے نے جبریل جا میرے نبی نو جا کے کہہ دے، اِنَّا سَنُرْضِيكَ فِي أُمَّتِكَ، اِنَّا سَنُرْضِيكَ، سونیوں کل قیامت نو تواڈی امت دے متعلق تانوں راضی کر دیواں گے، سبحان اللہ، اِنَّا سَنُرْضِيكَ فِي أُمَّتِكَ وَلَا نَسُوءُكَ، تے تانوں ناراض نہیں کران گے، تسی راضی ہو جاؤ گے، میں تواڈی امت نو معاف کر دیواں گا۔ آمنہ دے لال علیہ السلام فرماندے نے کل قیامت نو میرے کول امتاں آن گیاں، میں ساریاں امتاں دیاں سفارشاں کراں گا، میں اللہ دے ہاں سجدہ کراں گا، ایک واری سجدہ، دو واری سجدہ، اس وجہ تو میں آنا دن حشر نو سجدے کر کر کے میرے نبی نے رب نو منا لینا، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، اور ساڈے ورگے او گناہ گارانو، تواڈے ورگے او گناہ گارانو مولا گھٹ کے سینے لا لینا، سبحان اللہ، دن حشر نو سجدے کر کر کے میرے پیر نے رب نو منا لینا، اور جدوں کل نبیاں نے نہ کرنی، جدوں کل نبیاں نے نہ کرنی، کلے رب دے سجن نے ہاں کرنی، اور جدوں کل نبیاں نے نہ کرنی، کلے رب دے سجن نے ہاں کرنی، اوتھے سب نبیاں میرے آقا نو اپنا سردار بنا لینا،
दिन हशर नु सजदे कर कर के मेरे पीर ने रब नु मना लेना। ते अगली गल बड़ी बाकमाल, चुक चुक अड्डियां लोकी वेखणगे, चुक चुक अड्डियां लोकी वेखणगे, ए शाना वाला कौन आया। और जदों सोने ने हमदे झंडे नो बिस्मिल्लाह पढ़ के उठा लेना। बेशक है जन्नत बहुत सोहनी, अल्लाह सब नू अता कर दे, अल्लाह सब नू जन्नत अता कर दे। जुमे वाले दिन मेरे आका फरमाते ने दुआ अल्लाह कबूल कर दे, अल्लाह सब नू जन्नत दा दाखला नसीब फरमा दे। मां जी जेड़ियां अज फौत होइयां ने, अल्लाह उन्हां दी कबर नू जन्नत दे बगीचियां चो बगीचा बना दे। बेशक है जन्नत बहुत सोहनी, पर उस दिन उस ते उरूज होसी, जिस दिन उस विच मेरे आका ने यारां दे नाल डेरा ला लेना। दिन हशर नू सजदे कर कर के मेरे पीर ने रब नू मना लेना। अगली गल भी बड़ी कमाल है, मेरा दिल करदा मैं नबी दी शान दे अंदर अशार सुनावा। रब ने करम दी छां करनी है, जिस दम यार ने हाँ करनी है। गूंज के आखोगा यार सुभान अल्लाह, डर दे क्यों को फड़ के ले चल, उच्ची आखो सुभान अल्लाह। रब ने करम दी छां करनी है, जिस दम यार ने हाँ करनी है। सर सजदे विचों, हदीस दे अल्फाज, सर सजदे विचों चुक ले सोना, मैं कोई ते थों ना करनी है, मैं कोई ते थों ना करनी है, जिस दम यार ने हाँ करनी है। ते आका की कहणगे, तुहाडे नबी की कहणगे, नमाज़ां पढ़िया करो, नेकियां करया करो, नबी दी गल मन्निया करो। तुहाडे वास्ते नबी ने किन्नियां कोशिशां करनियां ने। पहले छड्ड दिओ अल्लाह मेरे उम्मती, पहले छड्ड देवो अल्लाह मेरे उम्मती, अगली गल मैं तां करनी है, अगली गल मैं तां करनी है, जिस दम यार ने हाँ करनी है। ते अल्लाह की कहेगा, जेड़ा जेड़ा तेरी मन दर आए, जेड़ा जेड़ा तेरे अहकाम मन दर आए, आज मैं जन्नत ओदे ना करनी है, जिस दम यार ने हाँ करनी है, जिस दम यार ने हाँ करनी है। आमिना दे लाल जनाब मोहम्मद
صلی اللہ علیہ وسلم میرے آقا فرماندے نے میں رب کولوں دعاواں کرانگا اللہ میریاں دعاواں دے نال لوکاں نوں بننے لا دے گا لوکاں دے بیڑے پار کر دے گا مشرک تو علاوہ میرا اللہ ساریاں نوں جنت عطا کر دے گا رائی دے دانے دے برابر بھی ذرہ برابر بھی کسے دا ایمان ہوئے گا میرا اللہ انہوں بھی جنت نصیب فرما دے گا آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرا نبی رحمت بن کے آیا میں اپنے موضوع دے اندر گل سمجھا رہا ہاں بڑے طور طریقے دے نال بڑے انداز دے نال میرا نبی رحمت بن کے آیا ہے آقا کمزوراں واسطے میرا نبی غریباں واسطے اگلا پوائنٹ آ گیا نبی غریباں واسطے میرا نبی کمزوراں واسطے رحمت بن کے آیا ہے ہن کیویں رحمت بن کے احادیث کولوں پوچھیے آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دا پیارا صحابی حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے ایک دن آمینہ دے لال علیہ السلام فرمان دینے اوصانی بی احب المساکین ودنون منہم میرے آقا نے منو وسیعتاں فرمائیاں آپ فرمان دینے پیارے ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ مسکیناں دے نال محبتاں کریا کر غریباں دے نال پیار کریا کر او دونی ودونو منہم میرے آقا فرمان دینے غریباں دے کول کول رہیا کر غریباں تو دور نہ جایا کر غریباں دے قریب قریب رہیا کر ہو سکتا ہے کسے چیز دیاں لوڑاں تے تھوڑا انہاں نو پہ جان تے حضرت ابو ذر غفاری رضی اللہ تعالیٰ عنہ فرمان دینے پھر میں لوکاں غریباں دے قریب قریب رہیا کردا انہاں دے نال محبتاں تے پیار کریا کردا دوسری حدیث حضرت ابو درداء رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے آمینہ دے لال فرمان دینے کمزوراں لوگ پیچھے میرے نبی نے آکھیا نا کمزوراں نال پیار کریا کرو ایتھے میرے آقا فرمان دینے ابغونی ضعفاکم مینوں کمزوراں لوکاں چوں لبیا کرو میں تو انہوں نہ لباں ساڑا نبی کتھے گیا ہے اگے پیچھے نظر نہیں آ رہے فرمایا مینوں غریباں لوکاں چ لبیا کرو ابغونی ضعفاکم مینوں غریب لوکاں چ تلاش کریا کرو فإنما ترزقون وتنصرون بضعفائکم میرے آقا فرماندے نے ہو سکتا ہے انہاں غریبہ دی وجہ تو تانوں رزق لبدا ہے چودھری بنے بیٹھے نا اج تے غریباں نوں پوچھ دے ہی نہیں مار کے لت لنگ جاندا تو کون ہوندا ہے چار آنے جیبی چاہ دن بندے نوں بندہ نہیں سمجھ دے گڈی لب جے بندے نوں بندہ نہیں سمجھ دے حالانکہ سارے اکو پیو پتر دی اولاد ہے بندے نوں بندہ نہیں سمجھیا جاندا اللہ اکبر اللہ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے آج جیڑا توانو رزق لبدا ہے غریباں دی وجہ تو لبدا ہے اللہ اکبر فَإِنَّمَا تُرْزَقُونَ وَتُنْصَرُونَ تے جیڑیاں تواڈیاں مدداں کیتیاں جاندیاں نے اے وی بِضُعَفَائِکُم انہاں کمزور لوکاں دی وجہ تو تواڈیاں کیتیاں جاندیاں نے پھر تسی بھی انہاں لوکاں دیاں مدداں کریا کرو پیسیاں دی صورت اندر تعاون دی صورت دے اندر انہاں لوکاں دے نال محبت تے پیار کریا کرو شفقتاں کریا کرو الفتاں کریا کرو جگاں دے پیر رب دے حبیب علیہ السلام نے فرمایا غریباں دے نال محبت کرنی ہے کمزور لوکاں دی مدد کرنی ہے انہاں دے نال پیار کرنا ہے سیدنا ابو ہریرہ آکھو رضی اللہ تعالی
عنہ بیان کردے نے ایک کالے جے رنگ دی عورت مسجد نبوی دی صفائی کریا کر دی، مسجد نبوی نو صاف ستھرا کریا کر دی ایک عورت، تے نبی پاک صلی اللہ علیہ وسلم نو کافی دنوں تو نظر نہیں آئی۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے او جیڑی بی بی آ کے روزانہ مسجد دیاں صفائیاں کر دی سی، اے میرے صحابہ اج مینوں نظر نہیں آ رہی ہے، یا رسول اللہ تے کافی دن ہو گئے نے وفات پا گئی ہے۔ میرے آقا فرماندے نے صحابہ تسی مینوں کیوں نہ دسیا؟ اللہ دے نبی جی اسی کیا گریبڑی جی ہے ہیں تے تانوں دسیے پریشان کریے؟ میرے آقا فرماندے نے اے گل نہیں، محمد غریباں نال پیار کردا ہے صلی اللہ علیہ وسلم۔ میرے آقا فرماندے نے دلونی علی قبریا، مینوں دی قبر تے لے چلو، قبر تے لے چلو، قبر کتے وے؟ اے صحابہ کرام نے نال میرے آقا نو لے لیا، قبرستان پہنچے، قبر تے پہنچے، ایتھے ایک ہور مسئلہ حل ہونا جے۔ میرے آقا فرماندے نے صفاں بناؤ، دی غائبانہ نماز جنازہ پڑھیے۔ بندہ فوت ہو جائے جنازہ نہیں پڑھ سکے، غائبانہ نماز جنازہ بھی ہو جائے۔ میرے نبی نے غائبانہ نماز جنازہ اس بی بی دا پڑھایا۔ آمینہ دے لال نے کیویں انہاں دے نال محبتاں کیتیاں غریب لوکاں نال۔ اگر میں تے واقعات لیاواں تے ٹائم مک جائے گا، واقعات نہیں مکن گے۔ آمینہ دے لال علیہ السلام نے بچیاں دے نال میرے نبی نے پیار فرمایا۔ تیسرا پوائنٹ آپ فرماندے نے لیس منا من لم یرحم صغیرنا وَلَمْ يُعَقِّرْ كَبِيرَنَا، او ساڈے وچوں ہے ہی نہیں جیڑا چھوٹیاں نال پیار نہیں کردا، چھوٹیاں تے شفقت نہیں کردا۔ وَلَمْ يُعَقِّرْ كَبِيرَنَا، وڈیاں دا احترام نہیں کردا، وڈیاں دی عزت نہیں کردا۔ تے میرے نبی نے پھر چھوٹیاں دے نال کتھے کتے پیار فرمائے نے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم دی پیاری بیٹی زینب رضی اللہ تعالی عنہ، اللہ نے انہاں نو بیٹا عطا فرمایا ہے۔ تھوڑا جہا وقت گزریا، ٹائم گزریا تے آمینہ دے لال علیہ السلام دا اے نواسا بیمار ہو گیا، اتنا بیمار ہو گیا موت دے منہ تک پہنچیا۔ تے حضرت زینب نے میرے نبی نو خط لکھے نے، اللہ دے نبی جی تہاڈا نواسا دنیا تو جا رہا ہے، آخری وقت تے آقا علیہ السلام نے جواب اندر سلام بھیجیا۔ میرے آقا فرماندے نے اللہ دا مال اللہ جدو چاہے واپس لے لے، اللہ نے دنیا تے زندگیاں دتیاں نے، کوئی پتہ نہیں کسے دا موت دا وقت آ جائے، کوئی پتہ نہیں کدو موت دا ٹائم آ جائے۔ میرے نبی نے صبر والی تلقین کر کے رکا، انج کر کے روانہ کر دیتا ہے۔ حضرت زینب دے کولوں جدو رکا پہنچیا، انہیں دوبارہ رکا بھیجیا۔ اللہ دے نبی جی تانوں قسم دے کے اللہ دے نبی تسی تشریف لے کے آؤ، اپنے والد محترم نو بلایا تے آمینہ دے لال علیہ السلام نے جو صحابہ نو نال لے لیا ہے، جے دے اندر حضرت سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ وی نے، معاذ بن جبل وی نے، ابی بن کعب وی نے، زید بن ثابت وی نے رضی اللہ تعالیٰ عنہ۔ میرے نبی نے نال لے لیا ہے، اس طرح کر پہنچے، بچے نو اپنی گودی وچ لٹایا تے بچہ آخری ساہ لے رہا ہے، حتیٰ کہ ویکھ دیاں بچہ دم توڑ گیا، بچہ فوت ہو گیا تے میرے نبی دیاں اکھاں وچوں وی آنسو آ گئے، میرے نبی دیاں اکھاں وی بہ گئیاں، میرے نبی دی اکھاں چوں وی آنسو جاری ہو گئے۔ سعد بن عبادہ رضی اللہ تعالیٰ عنہ فوراً بولے اللہ دے نبی جی تسی بھی بے صبری دا کام کر رہے ہو، تسی بھی رو رہے ہو۔ میرے آقا فرماندے نے اے رحم ہے، اے رحمت اللہ دی طرفوں جیڑی مومن بندے دے دل وچ میرے رب نے پیدا کیتی ہے۔ اے رحمت دے آنسو نے، اے واہ ویلے دے آنسو نہیں، گرے بان چاک نہیں کرنا، روڑا نہیں پونا، وال نہیں پٹنے، منہ تے تماچے نہیں مارنے، فوت ہو جائے اس طرح نہیں کرنا۔ اکھاں دا رونا جائز ہے،
فرمایا واہ ویلا کرنا جائز کوئی نہیں، جگہ دے پیر نے اتنی شفقت محبت فرمائی ہے۔ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے نبی دا جدو لخت جگر دوسرا واقعہ، میرے نبی دا لخت جگر سیدنا ابراہیم رضی اللہ تعالی عنہ جدو دنیا تو جا رہے ہیں، اللہ نے بچپن دے اندر ہی میرے نبی دے بچیاں نو اپنے کول بلا لیا ہے۔ اللہ نے کوئی بھی نرینہ اولاد جیڑی جوان ہوئی ہوئے میرے نبی نو نہیں عطا کی تھی بیٹیاں تو سوا۔ آمینہ دے لال دا جدو بیٹا ابراہیم دنیا تو فوت ہو رہے ہے تے آقا علیہ الصلوۃ والسلام دے اکھاں وچوں آنسو آ گئے، جدوں روح پرواز کر گئی میرے نبی نے اکھاں چوں آنسو بہائے۔ صحابہ کرام نے سوال کیتا اللہ دے نبی جی تسی رون لگ گئے ہو؟ آپ فرماندے نے رونا نہیں اللہ دی رحمت ہے، جیڑی اللہ نے مومن بندے نو دے دل وچ رحمت عطا فرمایا ہے۔ محبت دی وجہ تو آنسو آئی جایا کر دینے، پیار دی وجہ تو آنسو آئی جایا کر دینے۔ تے میرے آقا علیہ السلام فرماندے نے ان العین تدمع، میرے آقا دی آنکھاں میں جو آنسو جاری نے، میری آقا نبی دی آنکھاں جو آنسو جاری نے، والقلب یحزن، میرے آقا فرماندے نے ابراہیم جدائی نے محمد دے دل نو غمگین کر دیتا ہے، والقلب یحزن۔ تے آقا فرماندے نے والا نقول الا ما یرضا ربنا، اسی ایسا کوئی بھی جملہ اپنے منہ وچوں نہیں کڈاں گے جے دے نال میرا رب ناراض ہو جائے، اسی وہی جملہ کہاں گے جے دے نال میرا رب راضی ہو جائے۔ وَإِنَّا بِفِرَاقِكَ يَا إِبْرَاهِيمَ لَمُحْزَنُونَ، ابراہیم تیری جدائی نے مینوں بڑا ہی غم زدہ کیتا ہے، ابراہیم تیری جدائی نے میرے دل نو بڑا غم زدہ کیتا ہے۔ اگلی بات آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام نے فرمایا بچیاں دے نال میرا نبی رحمت بن کے آیا، او گل سمجھا رہا۔ تیسرا واقعہ آمینہ دے لال جناب محمد صلی اللہ علیہ وسلم حضرت انس بن مالک رضی اللہ تعالیٰ عنہ بیان کر دینے خدمت النبی صلی اللہ علیہ وسلم 10 سنین، میں نبی دی 10 سال خدمت کیتی ہے، آقا نے مینوں کدی اوف بھی نہیں آکھیا، کدی مینوں ماریا بھی نہیں، مارنا تے لہدا گل رہ گئی، اوف تک دبکا بھی نہیں ماریا۔ اللہ اکبر اللہ۔ آمینہ دے لال علیہ الصلوۃ والسلام دی آخری بات سناواں تے بات نو ختم کراں۔ چوتھا واقعہ جگہ دے پیر رب دے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم انہیں با کمال رحمت بن کے آئے، سبحان اللہ۔ میرا نبی بچیاں دے نال، چھوٹیاں دے نال، بڑیاں دے نال، میرا نبی شفقت رحم کرنے والا، محبتاں کرنے والا۔ آمینہ دے لال علیہ السلام فرماندے نے اے میرے صحابہ جدو میں نماز تانوں پڑھانا میرا دل کردا میں نماز نو طول دیواں، لمبیاں لمبیاں سورتاں پڑھاں، پر جدوں کوئی بچہ رو پیندا ہے میں نماز نو چھوٹی کر دینا وا، میں نماز نو کم کر دینا وا تاکہ کسی ماں نو میری وجہ تو تکلیفاں نہ پہنچن، میں نماز نو مختصر کر دینا وا۔ اے او جے میرا نبی، میں محبت دے جملے لے کے آیا تے بات ختم کریے۔ آخری گلاں نے نبی دا جمال سوہنا، رب دا کمال سوہنا، جنہ پیارے اچھی زور نہ آکھو گا سبحان اللہ، بس اتنا ہی ہے، ایک باری پھر آکھو گا سبحان اللہ۔ نبی دا جمال سوہنا، رب دا کمال سوہنا، بچپن آقا دا بڑا بے مثال سوہنا۔ یار پھر ٹھلے پہ گیا کو سبحان اللہ، اور دوجے بیلی ہوندے تے ویسے پیسیاں دیاں ویلاں ہو جاندیاں ہیں تے تسی تے ٹھلے پہ رہے ہو۔ بچپن آقا دا
بڑا بے مثال سونا تکیا حضور نو دل دے سرور نو تکے حلیمہ نے تکیا حضور نو دل دے سرور نو مکھڑا آقا دا بڑا با کمال سونا نبی دا جمال سونا رب دا کمال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا حلیمہ نظارے ڈٹھے جاگتوں پیارے ڈٹھے سبحان اللہ حلیمہ نظارے ڈٹھے جاگتوں پیارے ڈٹھے رحمت خزانہ ملیا آمینہ دا لال سونا بچپن آقا دا بڑا با کمال سونا اگلی گل تے مینوں پتہ ہے سارے سبحان اللہ کہن گے اچھی کہن گے حسن دا بادشاہ جگ دا نواب سونا حسن دا بادشاہ جگ دا نواب سونا پھلاں دے وچوں جویں پھل گلاب سونا پھلاں دے وچوں جویں پھل گلاب سونا سونی دی اداماں سونی مٹھی گل بات سونی سونے دی ادا سونی مٹھی گل بات سونی حسن و جمال اخلاق نال نال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا بچپن آقا دا بڑا بے مثال سونا سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ